اور حدیث فتاوا شامی شریف دے اندر تبیین الحقائق تو منقول ہے حضور دی حدیث فرمایا عورت تنگ چست لباس پہن کے نکلے جائیں مرد اندے وال تکیا چا فرمایا اندے تے جنت دی خوشبو حرام ہو گئی جنت دی خوشبو حرام تے ویکھن والے تے حرام ہے جڑی پائی پھردی ہے اوندا اندازہ لگا کی ہونا ہے جڑی پہن کے باہر نکلیے اوندا حشر کی ہونا ہے کہ ویکھن والے دے تے سزا رکھی گئی ہے کہ جنت دی خوشبو حرام ہے لم جرح رائحۃ الجنہ فرمایا جنت دی خوشبو نہیں پائے گا یعنی جنت تو اتنا دور رہے گا اے ہن نبی پاک دی شریعت مطہرہ دے مطابق عورت رب دی بارگاہ وچ ہوے کپڑا موٹا ہوے سوڑا بھی نہ ہوے تے ہوے بھی پورا سیتا گٹاں تک گٹیاں تک تے سر دے وال بھی پوری طرح کجے ہون پھر عورت دی نماز جائز ہے ورنہ عورت دی نماز جائز نہیں اے ہے نماز دی حالت رب دے بارگاہ وچ کھلون دی نماز تو باہر ہوے جنہ چیر اپنے محرم رشتہ داراں وچ جنہاں نو قرآن نے بیان کیتا ہے سورہ نور دی آیت نال جنہاں دا بیان اللہ نے فرمایا انہاں محرم مرداں دے سامنے گھر دے اندر باپ ماما چاچا تایا پتر پنیواں بھتیجا اے محرم رشتہ دار ہوندے نے جنہاں دے نال ہمیشہ ہمیشہ لئی عورت دا نکاح نہیں ہو سکدا انہاں نو کی آکھیا جاندا ہے محرم رشتہ دار انہاں دے سامنے گھر دے اندر دوپٹہ سر تو اتر پیندا ہے گناہ نہیں ہونا ایک اور بات ہے کہ عادت پکوانی چاہیے کہ جے عادت انہاں دے سامنے دوپٹے رکھن دی پوے گی تے پھر جے دوجا رشتہ دار دور والا آ گیا تے پھر او دے اگے بھی ایہو جائے جناب اپنے اعضاء نہیں کھولے گی زینت اپنی ظاہر نہیں کرے گی جنہاں دے اگے ظاہر کرنے دی اجازت نہیں اے ہو گیا وہ رشتہ دار دوسرے رشتہ دار ہو گیا جنہاں دے نال نکاح ہو سکتا ہے نکاح ہو سکتا ہے انہاں دے سامنے موٹے کپڑے